حالی اللہ دے نبی دنیا تے آئے نہیں، سردار عبداللہ دا سایہ نبی دے سر تو پہلے جاؤ گے۔ یتیم ہونا لوگوں بہت بڑا صدمہ ہے، حالی بیٹا دنیا تے آیا نہیں، باپ دا سایہ سر تو پہلے چاہو گے۔ لوگوں بہت بڑا صدمہ میرے نبی واسطے، تمہارے نبی واسطے۔ اللہ دے نبی پیدا تھی گے، پیارے پیغمبر علیہ السلام دی خدمت اماں جی حلیمہ سعدیہ نے کی تھی، کیونکہ عرب دا دستور ہے کہ بچے دائیں دے سپرد کیتے ویندے ہیں، انہیں دی خدمت کریں تے وظیفہ حاصل کریں۔ حضرت محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم اللہ دے نبی دی پرورش تھی رہ گئی۔ اماں جی حلیمہ سعدیہ دے گھر دے اندر جڑے ویلے نبی سونا 6 سال دا تھے، اماں جی حلیمہ سعدیہ گھن کے اللہ دے سونے نبی علیہ السلام کو سیدہ آمنہ کو آ کے سپرد کر دیں دیے۔ سیدہ آمنہ فرمے دیا بیٹا چل میں تے کو تیرے نان کا خاندان ملا کے آندیاں۔ لوگو اللہ دے نبی دے والد محترم حضرت عبداللہ دی قبر بھی مدینہ شریف دے اندر ہے، گھر مکہ شریف دے اندر ہے۔ تجارت کرن واسطے مکہ تو شام ویندے پن، شام تو ول واپس مدینہ دی منڈی دے اندر مال ویچنے خرید و فروخت کیتے نے۔ اسی منڈی دے اندر طبیعت دے اندر کچھ خرابی آ گئی ہے، طبیعت ناساز ہو گئی ہے۔ اللہ دے نبی دے والد ماجد مدینہ دی منڈی دے اندر طبیعت خراب تھی، مدینہ دے اندر فوت ہو گئے۔ اتھائی قبر بنا دیتی گئی سردار عبداللہ دی، اللہ دے نبی دی ماں دی آمنہ رضی اللہ۔ آمنہ جی فرمائیں اے بیٹا محمد صلی اللہ علیہ وسلم، بیٹا جلدی آتے کوئی تیرا نان کا خاندان ملوا کے آواں۔ اماں جی نے ہاتھ پکڑے سارے نبی سونے دا تے بینیا پن چل جن دل وچ خیال ہے کیوں نہ ج اپنے خاوند دی قبر دا بھی نظارہ کیتی ونجاں۔ اماں جی اپنے شوہر دی قبر تے لوگوں کھڑی ہیں، جس وقت خامن چلا ونجے دنیا تم یا بیوی چلی ونجے، لوگوں دل دیوتے بڑے عظیم تر مسائب و علام آندن۔ اماں جی میں اپنے خامن دی قبر تے کھڑی ہیں، سابقہ یاد آنین اور خامن دی بھی یاد آندی ہے، دل دے اندر تکلیفیں دے پہاڑ امنڈ آندن۔ لوگوں اماں جی کو لے صدمہ برداشت نہیں تھی، قبر کلیں چل کے تھوڑا جی اماں جی مدینہ کلیں گا میں دن ایک مقام آدھے جنہ نائے مقام ابوا۔ مقام ابوا تے جڑے ویلے اماں جی پہنچے اسے مقام تے اماں جی آمنہ دی طبیعت خراب تھی میں دیئے۔ لوگوں اتنا طبیعت خراب تھی کہ اماں جی دی اسے مقام تے وفات تھی میں دیئے۔ لوگوں سوچو 6 مہینے دا معصوم بچہ محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم میں وفات پیدائش تو پہلے والد دا سایہ سر تو اٹھ گئے، اور جڑے ویلے پیدائش سہیے 6 سال دی عمر ہے، اللہ دے نبی دے سر مبارک تو اماں دا سایہ بھی چلیا ویندے، اماں دا سایہ بھی ختم، باپ جی دا سایہ بھی سر تو چلیا ویندے۔ لوگوں ایمن اللہ دے نبی دے والد ماجد سردار عبداللہ دی لونڈی ہن قبر خود دی پئیں، حدیث دندراں دے کیوں آدھی ہے اے بیٹا محمد صلی اللہ علیہ وسلم ای قبر دی کھدائی دے اندر میرا تعاون تے میرا نال ساتھی بن۔ ماں دی قبر اپنے ہاتھ نال اللہ دے نبی کھدے نے پن۔ لوگوں اتنا بڑا صدمہ کہیں تے نہیں آیا تاریخ دے اندر۔ اللہ دے نبی تھوڑے جن جوان تھے، ساری خدمت اللہ دے نبی دے دادا جی نے کی تھی۔ دادا جی 86 سال دی عمر دے اندر وفات پاویندن۔ تاریخ ابن سعد دے اندر سردار عبداللہ سردار عبدالمطلب دا جنازہ گاں چویا میں دے۔ اللہ دے نبی دی 8 سال عمر ہے، اللہ دے نبی دی آنکھاں میں چوآنسو ہیں۔ اماں جمعہ ایمن فرمائیں کہ اللہ دے نبی سردار عبدالمطلب دے جنازے دے پچھوں میں دے پینتے اکھاں دے بھی چوآنسو ہیں۔ چھوٹی عمر اللہ دے نبی دی 8 سال دی عمر ہے، اس تو اگا لوگوں واقعے چل دے رہ گئے۔ آپ دی غم خوار بیوی 25 سال دی عمر دے اندر شادی ہو گئی، سارا خرچہ اور نبی دا ساتھ دیون والی بیوی اماں جی ختیجہ دا بھی انتقال اسے سال تھیندے، جس سال چچے دا انتقال تھیندے۔ دادا دی وفات تو بعد ذمہ داری کفالت دی چچا دیہات دے اندر، چاچا بڑا پیار کریں دے، گھر والی بھی بڑا پیار کریں دیئے۔
ہکے سال دے اندر ڈوہائی رشتے نبی کل جدا تھی میں پیدائش تو پہلے لوگوں غم شروع تھے 6 سال دی عمر دے اندر ماں ویندی ہے پئی دنیا تو 8 سال دی عمر دے اندر ڈاڈا بھی چلیا ویندے اللہ دے نبی دی 25 سال عمر تھیندی ہے شادی بھی تھی ویندی ہے 25 سال تو کچھ دن بعد اللہ دے نبی دا دادا چاچا سردار عبد المطلب بھی چلیا ویندے ابو طالب بھی چلیا ویندے غم خار بیوی بھی چلی ویندی دنیا تو یکے بدیگرے لوگوں تکالیف میرے نبی تے لیکن اللہ دے نبی دا عالم کیا ہے فاصبر کما صبرا اللہ دے نبی صبر دا پہاڑ بنے کریں لوگو اللہ دا قرآن فرمین دے اے پیغمبر تیرے کلے جڑے ویلے سارے سہارے چلے گئے اللہ نے آواز دیتی ہے واوا جادہ کا آئلہ دن کمزور کو تنگ دست کو غریب کو کم پیسے والے کو اے نبیو وقت یاد کر جڑے ویلے تو آئل ہمیں غریب ہمیں اللہ دے نبی بکریاں چریں دے رہ گئے صحابہ نے پوچھا اللہ دے نبی کو صحیح درجے دی حدیث ہے اے اللہ دے نبی جی کیا تسا کریں زندگی دے اندر بکریاں چرائیں یا کوئی نہ نبی پاک فرمائیں دیں نبییں دے سلسلے کو دے گنو کوئی نبی ایسا نہیں گزریا جائیں بکریاں تے اللہ دے راہ دے اندر بکریاں یا جانور نہ چرائے ہوئیں ہر نبی نے جانور چرائیں میں محمد پاک نے بھی جانور چرائیں او کمزوری دا غربت دا نبی علیہ السلام دے دور گزردہ پہ اللہ کریم فرمینن وَوَجَدَكَ عَائِلًا فَأَغْنَا اے نبی تو تنگ دستا میں تو لوکیں جا بکریاں چرا کے پیسے مل دیان لیکن ایسا تیری کمزوری تیرا عالم برداشت نہیں کیتا اغنا ایسا تے کو مالدار کر دیتے غنی کر دیتے پیسے والا کر دیتے لوگوں اگاں چلو نبی پاک تے کیسے کیسے علامین معصور کر دیتا کہ میرے نبی کو 3 سال شیب ابی طالب دی گھاٹی دے اندر 3 سال پورا سارے عرب دے قبیلے نے سوشل بائی کاٹ کر گئی دے نبی نال کہ کہیں نے نبی نال رشتہ نہیں کرنا کھانا دانا کوئی رشتہ برادری خبردار کہیں کی تھی ان دے نال سارے قبائل دشمنی رکھے سن اللہ دے نبی چند بنو ہاشم دا خاندان ہے اللہ دے نبی دے چند منن والے ساتھی ہیں لوگوں ایک پہاڑ دی خود دے اندر نبی پاک کو 3 سال بند کر کے رکھیا گئے حدیث دے اندر آندے صحابہ درختیں دے پتے پٹ کے ابال کے کھاندے رہیے یا کوئی چمڑا مل بنیا ابال کے کھاندے رہیے یا حضرت بلال اپنی بغل دے اندر کوئی تھوڑا بہتا کھانا چاہویں نا یا اماں جی ختیجہ دے کوئی رشتہ دار کھانا بھیج دے میں نا او کھا گندیان اس تو بعد 3 سال لوگو اللہ دے نبی نے بڑا تکلیفاں برداشت کی تین لوگو اس تو وڈی میرے نبی کو جو تکلیف پہنچی غزوہ بدر تو کیڑا مسلمان واقف نہیں سانو 2 ہجری اندر اسلام دا بہت بڑا مارکا تھے جن دے اندر نبی پاک دے 70 صحابہ دی وفات تھی لوگ ایسا دے گھر دے اندر ایک وفات تھی وہ برداشت نہیں نبی دے سامنے 70 جنازے پن اللہ دے نبی صبر دے پہاڑ بنے کرن فاصبر کما صبرا اے نبی صبر کر اللہ دے نبی نے صبر کیتے لوگوں نبی دے جنگے بدر دے اندر بھی 70 صحابہ شہید تھے ایک اور موقع بھی یاد رکھو جتھا میرے نبی دے 70 اور صحابہ بھی شہید تھے 70 صحابہ نبی دے جنگ بدر دے اندر شہید اور ایک دوجا مقام ہے جتھا نبی دے 70 صحابہ شہید تھے ایک ہی بندے کو پتا ایک دوسرا مقام اتھا میں نبی دے 70 صحابہ شہید تھے حضرات اساں سارے نبی دے بیٹے ہیں اساں سارے نبی دی اولاد ہیں امہات المومنین نبی دے گھر والیاں ساجا ماما ہیں نبی پاک واسے 70 جنازے ہزار عظیم صدمہ ہے 70 جنازے میرے نبی دے سامنے پہ بدر دے میدان ہے ایک بیا مقام ہے نبی دے سامنے 70 جنازے پہ تو جان دو کیڑا مقام ہے بیر معونہ تے نبی پاک دے 70 حافظ قرآن صحابہ کو شہید کیتا گیا حضرات بنو عامر قبیلے دا سردار آندے
آکے آدے یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم. حضرت انس فرمیندے مسلم شریف دی روایت کہ او سردار آکے اللہ دے نبی کو آدے اللہ دے نبی جی کو جو حافظ قرآن بھیجو. سادہ بڑا لمبا تڑنگا خاندان ہے، تواڈے صحابہ سن کو قرآن سنے سن، تیرا فرمان سنے سن، تاکہ سارے قبیلے دے کو جو لوگ مسلمان تھے وے سن. اللہ دے نبی نے فرمایا سردار بنو عامر تیرے قبیلے کلمے کو نہ فرمانی تے بغاوت دی بو پیاں دی. اللہ دے نبی جی میں ضمانت دینا تواڈے 70 صحابہ کو کہ بندہ انگلی کھڑی نہ کرے سی. میں ذمہ داری چینا بھیجو 70 حافظ قرآن. لوگوں آج کہیں مدرسے دے اندر کوئی بندہ ایک طالب علم حافظ بنا گینے سارے ضلع دے اندر اطلاع کر دیں دے حضرات ساج حافظ قرآن مدرسے جو بڑا گی دے استادیں دا سینہ چوڑا ہوں دے انتظامیہ دا سینہ بڑا چوڑا ہوں دے. یار سارے استادیں نے بڑی محنت کرائیے تعاون کرن والے سارے ساتھیں کو بلیں دن یار جیڑا پیسہ دیتا ہوئے توڑا پیسہ بڑا سہانا تھی گے توڑا پیسہ ضائع نہیں تھیا اور نہ توڑے پیسے دی خرچ پونجی جڑیے سا توڑے سامنے حافظ بنا کے بلھا دیتے. لوگو او ایک حافظ ہے ایک حافظ ہے اتنا نبی دا 70 حافظ ہے. اللہ کریم دا قرآن فرمے دے کہ یعجب الزراء لیغیظ بہم الکفار. اتنا کافر آکھیا گئے کسان کو کاشتکار کو کافر آکھیا گئے کیونکہ تفسیر بیضاوی علماء جان دیں تفسیر دی بہت بڑی کتاب علامہ بیضاوی دی تفسیر بیضاوی اون دے اندر ان الذین دی کفروا دی بحث کریں دے ہوئے لفظ کافر دا معنی کریں دیں کافروں بندے کو آدیں جڑا حقیقت کو چھپا دے وے تے کسان بھی دانے کو زمین دے اندر چھپا دیں دے. اس اعتبار دے نال کسان کو بھی اللہ نے سورہ فتح دے اندر کافر رکھے دانے کو چھپاون والا. لوگ اللہ کریم فرمینے جڑے ویلے کسان اپنا دانا زمین ساڑ دیں دے اوول سٹا ہوتے تھی دے انگوری پھٹ دیئے بڑے دانے چاہ کر دیئے ہوں دی فصل. اللہ کریم فرمینے کسان دے کے یعجب الذراء لیغیظ بہم الکفار. وہ کسان کو اپنی فصل دے کے بڑی خوشی تھی دیئے لیکن لوگو اللہ دے نبی دی 70 صحابہ دی بڑی محنت والی فصل ہے اصحاب صفہ دی فصل ہے. نبی پاک نے تنگ دستی دے عالم دے اندر چھوٹے چھوٹے مسجد نبی دے اندر خیمے تے چبوترے بنائے ہوئے غریب صحابہ کوئی گھر در رہن سہن دا کوئی انتظام نہیں صحابہ نہیں کو کم کریں دن رات دا مسجد نبی دے اندر آکے سموے دن اللہ دے نبی کل تعلیم سکھ دن. کتنا پیاری فصل ہے اللہ دے نبی نے وہ فصل بھیجی تے بنو عامر قبیلے دی طرف. لوگو جڑے ویلے 70 صحابہ دا قافلہ بیرے معونہ خجرہ کنوائے مدینہ دے اندر بیرے معونہ شاید تساں کنوائے بن کے ڈیٹا اسی عرب دے اندر بیرے معونہ دے ہوتے جڑے ویلے اللہ دے نبی دے 70 صحابہ حافظیں دی جماعت پہنچی ہیں. لوگو حضرت ملحان رضی اللہ تعالیٰ عنہ اسلام دا پیغام چاہ کے ایک قبیلے دے سردار کو لیں حضرات اللہ دا قرآن ہے اے سارے نبی محمد پاک دی حدیث ہے. اس سردار نے حضرت ملحان رضی اللہ تعالیٰ عنہ دی گل مکمل نہیں سنی اس بدماش نے صحابہ رسول دے گردن تن تو جدا کرا دیتی ہے. یکے بدیگرے 70 صحابہ کو بیرے معونہ مقام تے شہید کر کے رکھ دیتا گئے. لوگو اللہ دے نبی کو اتنا صدمہ پہنچا حضرت انس فرمیندن رضی اللہ تعالیٰ عنہ مسلم شریف دی صحیح درجے دی حدیث ہے اتنا کہیں شہادت یا وفات اللہ دے نبی کو اساں پریشان نہیں ڈٹھا جتنا اپنے اس فصل دی شہادت اللہ دے نبی رونن. لوگو پورا ایک مہینہ فرضی نماز پڑھا کے جڑے ویلے آخری رکعت ہویا
آخری رکعت دا آخری رکوع ہویا رکوع تو نبی کھڑے تھے کہ ہاتھ چاہ کے دعا کریں دیان اللہ ریل تے لعنت فرما زکوان قبیلے تے لعنت فرما اے اللہ فلاں فلاں قبیلے تے لعنت فرما اے اللہ انہیں قبیلے کو برباد کر دے انہیں لوگوں نے میری بڑی پیاری فصل کو شہید کیتے لوگوں پورا ایک مہینہ اللہ دے نبی نماز فرضی نماز اندر ہاتھ چاہ کے بد دعائیں کریں دے رہ گئے صدمہ برداشت کیتے نبی پاک نے اللہ دا قرآن فرمائے دے فاصبر کما صبر اولو العزم من الرسل ولا تستعجل لهم نبی سونا جلد بازی نہ کرو صبر کرو تحمل کرو لوگوں تمہارے سامنے میں فتح مکہ دا منظر رکھاں ٹائم کوئی نہیں آخری پیغام تے خلاصہ یوں ہے اللہ تعالیٰ اس بچے دی وفات تے اتے والدین کو صبر جمیل دی توفیق نصیب فرماوے اللہ لواحقین کو صبر کرن دی توفیق نصیب فرماوے فاصبر کما صبر اولو العزم من الرسل ولا تستعجل لهم ایک صحیح درجے دی حدیث ہے نبی علیہ السلام فرمیندے قیامت والے دن جنت دے 8 دروازے بعض لوگوں واسطے کھول لیتے ہوئے سن 8 دروازے جتو دل کرے داخل تھی من وہ کیڑے لوگ ہو سن نبی پاک فرمیندے ایک او بندہ جڑا فرضی نماز واسطے وضو کرے اچھی طرح وضو کر کے ول دعا پڑھے اشہد اللہ الہ الا اللہ مکمل دعا پڑھ گنے اللہ کریم قیامت نہیں فرمے سی اے میرا بندہ تے نبی پاک واسطے دعا بھی کیتی ہے اللہم رب ہاتی دعوت التام اے دعا پڑھیا بھی تے اشہد اللہ الہ الا اللہ پڑھیا بھی این دعا دی پڑھن دی وجہ تو میں تیرے واسطے جنت دے 8 دروازے کھول لیتے ہیں جڑے دروازے جو چاہے داخل تھی من دوسرا بندہ پیارے پیغمبر علیہ السلام فرمیندے او بندہ جڑے بندے کو اللہ نے نیک بیٹا دیتے یا بیٹی دیتی ہے وہ چھوٹی عمر دے اندر فوت تھی ویندے ایک بیٹا دیتے اللہ نے یا 2 3 نبی پاک نے فرمایا یکے بدگرے ایک بچہ تھے او فوت تھی گئے ول دوسرا بچہ فوت تھے ول تیسرا بچہ اے صبر دا پہاڑ بن کے کھڑا رہی ہے اللہ کریم فرمیندے کل قیامت دڑیوں سے اللہ ہی صابر بندے واسطے بھی جنت دے 8 دروازے کھول لے سی جیڑے دروازے جو چاہے داخل تھی من ٹائم اتے ہو گے 5-10 منٹ اللہ تو دعا کر اللہ تعالیٰ ساکوں نبی پاک دی تعلیم دے مطابق زندگی گزارن دی توفیق نصیب فرماوے جزا فضا نبی پاک نے فرمایا اے جہلیت دے رسماں ہیں اپنے منہ تے تماچے مارنا کپڑے پھاڑنا بریاں آوازاں کرنا جہلیت دے اندر لوگ اپنے فوت تھے منالے واسطے کرائے دے لوگ گھن کے آندے ہیں وہ کرائے دے لوگ آ کے روندے ہیں بیٹھے محاسن پڑھ دے ہیں کہ تو بڑا چنگا ہمیں تیری فلاں خوبی نبی پاک نے فرمائے وفات تھی گئی اندے واسطے بڑا حق کے جنازے کثرت نال دعائیں منگو اسا تا 2 منٹی جنازہ پڑھ دیں آخری وقت اوندا حق ہے فوت شدگان دا ساڈے ہوتے کہ اندے جنازے خوب دعائیں منگو 10 منٹ لاؤ دعاویں دے اندر چٹ کے جنازہ نہ پڑھو وصیت لے کے ونجو کہ میرا جنازہ او مولوی پڑھاوے جے کو دعائیں آجا ہوئیں جیڑے مولوی کو دعائیں آجا وہ چپ کر کے کھڑا رہندے ہی جیڑے مولوی کو دعائیں آجا وہ سارا جنازہ پڑھاوے اور اونچی آواز نال پڑھاوے حضرت عوف فرمیندے کہ نبی پاک نے فلاں جنازے دعا پڑھی ہے میں پچھو نبی دے دعا یاد کیتی ہے آخر نبی پاک اچھا پڑھ دیں تو صحابی یاد کیتی ہے اس واسطے جنازے انہیں مولوی کے لئے پڑھاؤ جنہیں اچھے پڑھیں جنہیں کو نہیں آتے 2 منٹ لیندنی میں حرم دے اندر بن کے دیکھو 10 منٹ جنازے تھی اللہ تو دعا کرو بات لمبی نہ نکل منجے دوسرے نمبر تے رونا پیٹنا 3 دن 4 دن مجلس بنا کے بہمنا کہیں حدیث ثابت نہیں جنازہ پڑھو ہر بندہ اپنے گھر دے اندر بنے نبی دا کوئی طریقہ نہیں 3 دن فوج شدگان دے گھر دے اندر بہمنا انہیں دے خرچے کرواونا انہیں واسطے کھانے پکواونا ہاں تساں پکا کے انہیں دے گھر دے اندر دیو نبی پاک نے فرمایا آلے جعفر دے گھر وفات تھی حضرت جعفر دی سارے میرے صحابہ کھانا پکا کے انہیں گھر دے اندر دیو اور سارے پوری برادری آ کے انہیں گھر بہ ویندی ہے انہیں اتنے بوجھ بن دیے جنازہ پڑھو سب ختم بس اتھا تعزیت کرو کہیں حدیث ثابت نہیں کہ تڈے بچھا کے بہو اتھا برادریں بڑھو ہر بندہ آندہ پہ دعا کرنا پہ کوئی حدیث ثابت نہیں اللہ تو دعا کرو اللہ پاک او کام کرواوے جرے نبی دی حدیث ثابت ہیں من گھڑا چیزیں کریں بچوں
قرآن دا ترجمہ پڑھو، حدیث دا مطالعہ کرو تاکہ زندگی ساری خوشگوار بنے. مولوی دے گانے دے پیچھو نہ لگو، حدیث کھول کے خود پڑھو. دنیا دی ہر سا کو زبان آندی ہے، دنیا دی ہر خبر ہر چینل سا کو سمجھ آندے. نہیں سمجھ آندا نبی دا قرآن نہیں آندا، نہیں سمجھ آندی نبی دی حدیث نہیں آندی. کیوں کہ کافر نے سا کو دور کر دیتا نبی دی حدیث. اصل سمجھنا ہی نہیں چاہتے. دعا کرو کہ اللہ تعالیٰ قرآن دی عزت کرنے توفیق نصیب فرمائے. انہاں بدماشا ناروے دے جنہیں خبیث عیسائیوں نے قرآن کو جلائے، اللہ تعالیٰ اس عیسائیت کو برباد کرے. اللہ تعالیٰ شروع تو آخر تک عیسائی اسلام دے دشمن ہے. میں دلائل لیواں ٹائم کوئی نہیں. عیسائی نے ہمیشہ اسلام کو نقصان پہنچائے، یہودی نے ہمیشہ اسلام کو نقصان پہنچائے. انہیں دے رسمے کے لئے بچوں نبی جیسا چہرہ بناؤ، نبی جیسی شکل و صورت بناؤ، نبی جیسی سیرت بناؤ، والکامیابی ہے. حوض کوثر تے نبی دے ساتھ مل سی. اللہ عملی توفیق نصیب فرماوے. وآخر دعوانا الحمدللہ رب العالمین.